جلسے اندر جلسہ آل الحدیث دا ہوئے یا آل السنہ دا ہوئے صحابہ صحابہ کر دے رہے ہیں اور کر دے رہانگے اور کہیں دے رہانگے وا صحابہ وا اج مکہ چلے جاؤ مکہ دیاں گلیاں کہن گیاں وا صحابہ وا مدینے چلے جاؤ مدینے دیاں گلیاں چ آواز آئے گی وا صحابہ وا بدر چلے جاؤ ایک پاسے ہزار ایک پاسے 313 آواز آئے گی وا صحابہ وا خندق چلے جاؤ سیاپا تے پیٹا تے پتھر بننے نظر آنگے آواز آئے گی وا صحابہ وا نماز پڑھو گے نجنا یاد آئے گی وا صحابہ وا رفل یدین کرو گے یاد آئے گی وا صحابہ وا آمین اچھی کہو گے یاد آئے گی وا صحابہ وا حج کرو گے یاد آئے گی وا صحابہ وا مسجد نبوی ہوئے آواز آئے گی وا صحابہ وا قرآن کھولو آواز آئے گی وا صحابہ وا حدیث کھول لو آواز آئے گی وا صحابہ وا میدان محشر ہوئے گا رب دی عدالت ہوئے گی آواز آئے گی وا صحابہ وا حوض کوثر دے آمینہ دے لال ہون گے آسے پاسے صحابہ کھڑے ہون گے صحابہ نو امتی ویکھ کے کہن گے وا صحابہ وا میرا ایمان ہے میری محبت دا عالم ہے جنت کھل جائے گی صحابہ جنت اندر جان گے صحابہ دیاں قربانیاں اور عظمتاں ویکھ کے جنت بھی صحابہ نو کہے گی وا صحابہ